کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا نام شان جہاں مٹ جائیں گے لیکن یہاں نام شان جہاں مٹ جائیں گے لیکن یہاں حشر تک نام و نشان پنجتن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا رسول کم خواب کی پوشاک پہ نازان ہو اے چند دنہ دی حکومت اقتدار دے نشے چندے ہونا لے ہو توڑے خاکے بڑے توڑو لے آنا لے دے خاکے بڑے توڑے کارٹون کتاب تے چھپے تو سا کتابہ بھی غیب کرا دیتی توڑے تو بیستی برداشت نہیں ہوئی آج رسول عربی دی عزت تے حملہ آیا فرانس دی عمارت تے حضور دی توہین ہو رہی سی تے FATF دے اجلاس ہے پاکستان دے حکمران گردنہ جھکا کے بیٹھے ہوئے سن کوئی آئے پچھڑا لا ایتے ایک جان ایتے ایک حکومت ایوے دیا لکھنویوں غلام تے کہتے نے ساریاں دور تو قربان کیونکہ قبر دے اندر حکومت نے تے روپیے نے پیسے تے رشتہ دار نے کم نہیں آنا قبر دے اندر کم آنا تے نبیان دے سردار نے کم آنا سرتن سے جدا سرتن سے سرتن سے جدا سرتن فقتلوہ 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 رسول کم خواب کی پوشاک پہ نازان ہو اس طرح بے جان پر خاکی کفن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا سب فنا ہو جائیں گے کافی ولیکن حشر تک اے یاد رکھ لینا نبی رحمت دین دے خلاف سازشاں کرنا لے عاشقان رسول دیا مخبریاں کرنا لے خود تباہ و برباد ہو جان گیا ہیرا دیا نسلہ دے نام بیٹھ جاون گے لیکن مصطفیٰ دے نارے لاوڑا لے دا نام صبح قیامت تک زندہ رہ جائے لبیک لبیک یا رسول اللہ لبیک دونوں ہاتھ اٹھا کے یار لبیک لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک
کافی ولیکن حشر تک او حکمران جو آسیہ ملونہ دی رہائی دے کریڈٹ لینا لے جو انہوں رہا کر کے عاشقان مصطفیٰ نو جیلہ دی نظر کر کے کفر تو شابش لینا لے آج زبانہ نو تالے کیوں لگے آج زبان کیوں بند ہو گئی ہے آج توڑے اندر بولن دی سکت کیوں نہیں رہی کہ گل کرو کروڑا تے اربا مسلمانہ دا دل توڑنا لے گناہ دی دل شکنی کرنا لے اپنے آپ رو کے میں انسان کہہ دینے اور میں کہنا چاہنا عمران نیازی قیامت تک تیرا بیان تیرے متھے تے کالک بڑھ کے رہے گا گستاخ رسول نو رہا کرنا آسیہ ملونہ نو رہا کر کے لبیک آلیاں نو جیلہ میں سٹنا اعلانت تو قیامت تک تیرے گلے وچ رہنا ہے یہ ختم نہیں ہو سکتا یاد کر تینوں تے پڑھیا نہیں ہونا میں تینوں سنا دا جا 1857 تو لے کے 1858 تک مراد آباد دے اندر انگریز دے خلاف لڑن والا سید کفایت علی کافی جنہی مخبری کی تھی فخر الدین کلال نے آج اتنا عرصہ بیت گیا فخر الدین کلال دی نسل بھی کوئی نہیں جاندا فخر الدین کلال دا نام تاریخ دے اندر ایک مخبر تے جاسوس تے لانتی دی حیثیت نہ لکھیا جاتا ہے انہوں شابش دیون والا کوئی نہیں ہے لیکن جدوں تک پاکستان تے ہندوستان دے اندر انگریز دے خلاف جدو جہد دی آواز بلند کیتی جائے گی ادھو تک سید کفایت علی کافی دا نام ضرور لیا جائے گا ساری رات سید دے سینے تے استریاں لا کے تلیوں تے استریاں لا کے باز چلا کے نمک تے مرچاں دے بک بھر کے زخمہ تے لا کے پھر کہندے نے ساڑے نال رل جا تے سید فرما دے نے تو انہوں پتہ نہیں میں حسین دا پتر ہاں تے حسین دی نسل کدی وکدی نہیں ہو تو انہوں نہیں پتا میں حسین دا پتر ہاں لال آوازور جلگ سکتا ہے میں کل بھی حضور دے دین دا سپاہی ہے میں آج بھی حضور دے دین دا سپاہی ہے اس ویلے انہوں سنیا کہتے ہیں انہوں چھڑ دیا دے حال تے سویرے انہوں سولی چڑھا دیا گیا پس استریاں لے کے چلے گئے ادھر سپاہی نکلے نے ادھر سید دی اکھی جو آنسو نکلیا ادھروں مدینے دیوالیا مدینے دے والی آیا جیڑا استریاں نال سید نہیں سی رویا جیڑا نمک تے مرچاں نال سید نہیں سی رویا حضور دے چہرے اقدس تے نظر پہیا اکھاں وچوں آنسو نکل آئے میرے آقا دو عالم صلی اللہ علیہ وسلم آپ فرماتے نے کافی روئے کیوں کیا موت تو ڈرے ہو اے سوال بھی تواڈے میرے دل مضبوط کرن واسطے کیتا تے سید کفایت علی کافی عرض کر دے رہا حضور تسی جان دے ہو موت تو نہیں ڈر رہا اس تو نہیں رویا اس واسطے جے خبران دیا ملاقاتاں اتھے ہوڑ گیا پھر اتنا عرصہ باہر کیوں رہا وہ قدوں دا خود ہی حاضر ہو جانا پھر دنیا نے دیکھیا اگلے دن سید پھانسی دے پھندے دی جانب ہزاراں تماشائیاں دے سامنے انگریزی فوجاں دیا جناب اعلیٰ حصار دے اندر ننگے پیر تلیاں زخمی او دے باوجود پہلوانا دی طرح ٹہل آیا اپنے نانے دی نات پڑھدا آیا کہندا کی جا رہا سب فنا ہو جائیں گے کافی ولیکن حشر تک نعت حضرت کا زبانوں پر سخن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا
تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت